ہن تے کوچنگ سٹاف وی چینج ہو گیا اے۔ اسیں جے ہرمن کروز دی گل کریے، فارن کوچز دی خدمات حاصل کر لئیاں نیں، تے ہن کہیا جا رہیا اے جیہڑے پرانے مسئلے مسائل سیگے، جیہڑی سکلز دی کمی سیگی، اوہ وی دور ہو جائے گی۔ تہانوں کی لگدا اے، کوئی بہتری آئے گی یا فیر اوہی 7-0، 8-0 چلدا رہے گا؟ دیکھو جی، کئی درجن دے حساب نال گول کھادے نیں پاکستان نے پرو لیگ وچ۔ جیہڑی ہاکی اے، اوہ کافی بہتری طرف ایہناں دی کوشش تے ہے، جا رہے نیں اس طرف۔ تے پاکستان ہاکی فیڈریشن جیہڑے پریزیڈنٹ نیں محی الدین وانی، کافی اچھے فیصلے کر رہے سی۔ اہم فیصلے ایہہ وی کہ فٹنس تے اوہناں نے کہیا جی کوئی سمجھوتہ نہیں ہوئے گا۔ اسے واسطے اوہناں نے غیر ملکی کوچز ہی لے کے آئے نیں۔ اوہ ایہناں دی نہ صرف فزیکل اینڈیورنس چیک کر رہے نیں، بلکہ ڈیلی بنیاد تے ایہناں نوں مختلف ڈرلز وی کرائیاں جا رہیاں نیں۔ پاکستان سپورٹس بورڈ نے نصیر بندھا ہاکی سٹیڈیم وچ جیہڑا کیمپ جاری اے، اسے تمام پلیئراں نوں ڈفرنٹ ٹائمنگ وچ ایہناں نوں ٹریننگ دتی جا رہی اے۔ سوئمنگ دی وی ٹریننگ اے، فیر جم ٹریننگ وی اے۔ اس دے نال نال فیر فزیکل اینڈیورنس واسطے گراؤنڈ دے اندر وی ڈفرنٹ قسم دے ایہناں نوں پریکٹس کرائی جاندی اے۔ تے اچھی چیز اے، اگر ایہہ پاکستانی کھلاڑی پروفیشنلی ایہناں چیزاں نوں انڈرسٹینڈ کرن تے یقیناً رزلٹ اچھے آ سکدے نیں۔ لیکن کھیڈنا تے ایہناں منڈیاں نے ای اے تے جنہاں تے تسی ڈیپینڈ کر کے اک ٹیم بنائی اے، جس ٹیم نوں تسی اگے لے کے چلنا چاہ رہے او۔ تے پاکستان دے اندر ٹیلنٹ دی کوئی کمی نہیں اے، ٹیلنٹ ہے۔ اور ایہہ جیہڑے کئی کھلاڑی اس وچ ایسے وی نیں جیہڑے انٹرنیشنل لیگاں کھیڈن وی جاندے نیں، سارا سال کھیڈدے نیں۔ جی۔ معاشی طور تے پاکستان اتنا مضبوط نہیں اے، اسی اپنی مفلسی، غربت دا بچان واسطے یا اس کولوں بچن واسطے ایہہ دنیا چ کھیڈن جاندے نیں، کیونکہ معاشی طور تے اگر کھلاڑی مستحکم نہیں ہوئے گا، اوہ کس طریقے نال پاکستان واسطے کھیڈے گا؟ ہن تے معاشی مسائل ختم ہو گئے نیں بیگ صاحب ایہناں دے، 25-25 کروڑ لبھ گئے ایہناں نوں، پیسے وی، ڈیلی الاؤنس دی اسیں گل کریے، فارن کوچز وی دے دتے نیں۔ ہن تے اسیں نہیں کہہ سکدے۔ دیکھو جی، اک جیہڑی تسی اماؤنٹ کہہ رہے او نا کہ ایہہ تے پوری فیڈریشن دی ڈپارٹمنٹ، اک چھوٹے جیہے ایونٹ واسطے بندہ جو پاکستان دی ٹیم ٹریول کرتی ہے، اس تے کم سے کم کروڑاں روپے اس تے خرچہ آندا اے، بورڈنگ، لاجنگ اے، ڈیلی الاؤنسز نیں، اکوموڈیشن اے، فیر میچ پریکٹس the face دینی پیندی اے، پارٹیسپیشن the face دینی پیندی اے، فیر اوتھے دی جیہڑی لاجسٹک چیزاں ہوندیاں نیں، اوہ وی نال دیکھنیاں پیندیاں نیں۔ فیر اس توں بعد کٹ اے، فیر اوہناں دے باقی جیہڑیاں چیزاں نیں، فیر نال کوچنگ سٹاف اے، ڈیلی سٹاف اے، ڈیلی TA DA جیہڑا نا ملنا، ڈیلی الاؤنس اور ٹریول الاؤنس۔ جی۔ ایہہ ساریاں چیزاں ملا کے اگر تسی ایہہ کہندے او کہ تسی اک پلیئر تے اتنا خرچہ کر کے اس کولوں رزلٹ ایکسپیکٹ کردے او، ایہہ اک خام خیالی کہی جا سکدی اے، کیونکہ جد تک پاکستان اس سٹینڈرڈ نہیں جائے گا جس سٹینڈرڈ وچ کھلاڑی ہے نیں دنیا دے اندر، تسی دیکھ سکدے او انٹرنیشنلی جتنے وی پلیئرز ہن، جرمنی ہو گیا، آسٹریلیا ہو گیا، ارجنٹینا ہو گیا، ایون تہاڈا پڑوسی ملک انڈیا اے، ایہناں دا وی اک پورا گراس روٹ لیول دا اک پراپر پلان اے۔ اوہ جونیئر توں ایہناں نے سٹارٹ کیتا، اس توں ایہناں دی جیہڑی سلیکشن اے، تن بندے ٹوٹل سلیکشن کمیٹی چ ہونے چاہیدے نیں۔ اک کوچ ہونا چاہیدا اے، اک انٹرنیشنل امپائر ہونا چاہیدا اے، اک جیہڑا اوہناں the video analyst اے، اوہ پلیئر نوں سلیکٹ کرن کہ کیہڑی کیہڑی غلطی اے تہاڈے دے اندر تے کیہڑی غلطی نوں تسی ٹھیک کر کے اپنی پرفارمنس بہتر دے سکدے او۔ جی۔ جس سٹینڈرڈ دے پلیئر کھیڈ رہے نیں، اوپوننٹ وی ایہناں دے خلاف وی اسی سٹینڈرڈ دے پلیئر کھیڈ رہے نیں۔ لیکن تسی اوہناں the physical stamina اگر دیکھو، اوہ ساڈے پلیئراں کولوں کمپیریٹیولی کئی گنا زیادہ اے۔ اس دی بنیادی وجہ ایہہ وے، اک تے اوہ فوکس ہونے جس بنیاد تے جس پلیئر نوں سلیکٹ کیتا جاندا اے، اوہ اپنا فل فل گراؤنڈ دے اندر دیندا اے، اس کولوں پچھیا اس چیز دے بارے جاندا اے۔ اور ہر کھلاڑی دا انٹرنیشنلی اگر دیکھیا جاوے، اگر جرمنی نا رول ماڈل دیکھیا جاوے یا آسٹریلیا نا یا ارجنٹینا نا، اوہناں دا ایہہ فارمیٹ ہوندا اے، اک پلیئر دے اتے اوہ فوکس کردے نیں، اک ای پلیئر نال اوہ پراپر اک کوچ اوہناں نوں اسی ڈرل دے مطابق اوہ ٹریننگ کرا رہیا ہوندا اے۔ ٹھیک۔ تے ایتھے تے جمعہ بازار نے تحت ٹریننگ ہوندی اے، چار پنج کوچ لا دینے نیں، اک دو فزیکل انسٹرکٹر لا دینے نیں، ویڈیو اینالسٹ لا دینے نیں، اوہ اپنی اپنی رپورٹاں تیار کردے نیں، اس حساب نال اوہ میپ تیار کر کے دے دیندے نیں۔ لیکن جنہاں کھلاڑیاں، جنہاں کوچز تے تسی ڈیپینڈ کر رہے سو کہ غیر ملکی کوچز آ کے ایہہ اگر پرفارم کرن گے، تے میرا نہیں خیال کہ ایہہ کھلاڑی، اس سٹینڈرڈ دے کھلاڑی، اوہ ایہہ اتنے وڈی اچیومنٹس حاصل کر سکن گے۔ ٹھیک۔ اوہ جیہڑا اگے جیہڑا ایونٹ آ رہیا ورلڈ کپ نے اندر، جو ورلڈ بیسٹ ٹیماں اس وچ پارٹیسپیٹ کر رہیاں نیں، ایہناں دے اگینسٹ وی چنگے بھلے گول ہوئے نیں، تے اس توں فیر پاسیبل نہیں اے کہ تہاڈا رزلٹ دے سکن جی۔